اللہ فرما دے نے محبوب سونے اپنے نو خذ من اموالہم صدقہ، کہ یہ جو آپ کے صحابہ ہیں ان کے مال سے صدقہ لیجئے. خذ پکڑ لیجئے، لے لیجئے، من اموالہم ان کے مالوں سے صدقہ. سمجھنا ضروری ہے کہ حضور جو صدقہ لیندے سن وہ اپنی واسطے نہیں سن لیندے، رسول اللہ اور آپ دی آل تے صدقہ حرام. حضور صدقہ لیندے سن اور غرباء وچ تقسیم کر دے سن. انما الصدقات للفقراء. لہذا اس جگہ تے ایک اور مسئلہ ضروری ہے. خذ من اموالہم صدقۃ، کہ دین وچ جو مال او دے وچوں صدقہ لینا جائز ہے، مگر دھکے نال نظرانے مریداں کولوں لینے اے جائز نہیں. میری گل دی سمجھ آئی کہ نہ؟ زبردستی انہاں کولوں لینا جے تو آ نہ دیتا تے تیریاں دوریاں بھی مر جائیں. تو ایسے لوگاں دیاں بد دعاواں نہیں لگ دیاں. یہ مسئلہ ذہن رسول اللہ نے ارشاد فرمایا ہے اتقوا دعوت المظلوم، مظلوم دی دعوت تو بچو. اتقوا دعوت المظلوم لیس بینہ و بین اللہ حجاب. اللہ اور اس مظلوم دی بد دعا دے درمیان کوئی پردہ نہیں ہوتا. مظلوم کو بد دعا نہ لگو، کسی ستا کے بد دعا نہ لگو. کسی نجائز پریشان کر کے بد دعا نہ لگو. جیڑا سدھی راہ تے ہوئے ان ڈنگی راہ آڑیاں دیاں بد دعاواں نہیں لگ دی. ایک بندہ اللہ دے دس کے طریقے تے پہ چلتا ہے، قرآن اور سنت دا عامل ہے، صحیح العقیدہ بندہ ہے. ان کوئی بندہ بد دعائیں دے وے با اللہ سونے آئی دا بیڑا غرق کرتے تو اڈا دل مندہ ہے با وہ دے آکھے لگ کے اللہ دوجے بندے دا بیڑا غرق کر دے. وہ اللہ ہے، اللہ ہے. اور وہ ساریاں دا اللہ ہے. دعاواں بھی ساریاں دیاں سندا ہے تے بد دعاواں بھی ساریاں دیاں سندا ہے. جڑیاں دعاواں قبول کرن والیاں ہون او دعاواں کردا ہے، جڑیاں بد دعاواں قبول کرن والیاں ہون او ہی بد دعاواں کردا ہے، ساریاں دیاں نہیں کردا. تو اے چونکہ ایک نفسیاتی حرب ہے کہ لوگ انڈراؤ. عزیزو جے تویزاں نال تے بد دعاواں نال بندے مردے ہوندے تے پیران دا شریک کوئی نہ جیوندا ہوندا. ہن نو ساریاں دا صفایا کر چھڑنا تے میرا ساریاں تو پہنا کرنا.
بھائی سمجھ آئیے کوئی نہیں، کیونکہ انہوں نے لگتا ہے بھائی اے بندہ وہ ساغر صدیقی دا شعر ہے نا کہ فقیہ شہر نے تہمت لگائی ہے ساغر پر کہ یہ شخص درد کی دولت کو عام کرتا ہے۔ لیکن عزیزو کہتا ہوں وہی بات، سمجھتا ہوں جسے حق، میں زہر حلاحل کو کبھی کہہ نہ سکا کند۔ عزیزو یہ مسئلہ یاد رکھنے لئے بھائی ایک مرید بیچارہ غریب ہے، وہ دے کوڑی کو ماجد پیر آندہ بے مہندے نہیں تھے تیرے پاس سے میں پرتیندہ پیا تے توڑا کی زین مندہ ہے پیر دے اگلے اپنے واڑے چوی کھلوتی ہیں مرید چھو دے کوڑے کے تو آندہ بے ایک بھی مہندے نہیں تھے میں بد دعا دینی ہے تیری مر جانی ہے تو توڑا کی زین ہے اس پیر دی بد دعا تو اس غریب دی مج مر جانی تسی عالم نہ ہو پر جاٹ ڈیرے دار تھے انہوں تسی فتوہ نہ دے ڈیرہ تے بان سکتے ہو نا باگل سچی ہے تیار نہیں زینے چی بند بھائی صاحب جتنے بد عمل آج کل دے پیر نے نا انہیں شاید عوام الناس بھی نہ انہاں دی دعا لگ دیئے میرے عقیدے دے مطابق تے نہ انہاں دی بد دعا لگ دیئے انہاں صرف یہی لگ دے جو اوندن تے انہاں پھدا چھڑ دے با 100,000 لو تے اللہ دے حوالے یہی انہاں آج کل دے جڑے پیر دنیا تے بنے پھر دے انہاں یہی لگ دے جڑے صحیح اللہ دے ولی نے اسی انہاں دے غلام جڑے پیر حضور دے دین تیرے اسی انہاں دے سلام کرنا رہا انہاں ساریاں پیران دے اسی مرید اسی ساریاں پیران دے مریداں پر شرط پیر نبی دے مرید جنہوں نبی دی شریعت اوکھی لگ دی ہوئے اس پیر کو کی پیران تے بار پاؤئے سنیو ایڈے جے پیران دیاں بادوائیں لگن لگ پہیاں تے انہاں انڈیا دے بارڈر تے لے جاؤں اتھے کھلار کے آکھاں دے اینن بادوائیں دے اسان لے گئے پائی سمجھ آئیے کوئی ایک ایموشنل بلیک میلیں گے نفسیاتی حربیں استعمال کر دیں سائیکالوجی ٹرکس نے کہ لوگن ایموشنلی ڈی ٹریک کرنا انہوں راستے تو لانا آج کر دو کچھ بھی نہیں ہوتا پیران تو باہر پاؤ ایک جملہ عرض کرنا جدوں محمد بن قاسم دا مامو لگتا ہے بنو امیہ دے دور دا بڑا ظالم حکمران سے بڑا خون بہایا اس گورنر بنیا کسی جگہ دات ان دسے ہونے کہ ایتھے بڑے اللہ والے نے تو او بد دعا دیندے نے جیڑا غلط بندہ ہوئے تو ان بڑی لگ دیئے اس رکھیا انہوں نے بلاؤ بلایا گیا حجاج بن یوسف دا نام سنیا انہیں حجاج بن یوسف انہوں نے بلایا انہوں نے کہا جی کدے صدیا انہوں نے کہا لنگر پیش کرنا اس کھانا کھوایا جدو کھا لے تھے اسا کیا میں سنیا ہے تسی بد دعا دے ہوتے لگ جان دیئے سارے انہوں نے کہا ہاں انہوں نے کہا بس اگون نہ لگ سی انہوں نے کہا وہ کی میں اسا کہا میں جڑا تو کھانا کھوایا ہے اے حلال نہیں
ملاوٹ والا ہے، رشوت دا ہے، بے ایمانی دا ہے، 2 نمبری دا تے جیڑا بندہ ایک لکھما آرام کھا لے نہ 40 دنوں دی دعا لگ دیئے تے نہ بات دعا لگ دیئے لے تو اڈے تو میں بچیاں تو انت رجایا ہے اور ایک حقیقت تے جیڑے دیر آتی کھاندے ہی 2 نمبری دا کدی چرس پیندے نے کدی بھانگ پیندے نے تے لوگاں اپنیاں بد دعاواں تو ڈریں دے نا ولی اللہ دے ہونگے تے انہاں دے منہ چوں نکلی ہوئی گلاں پوریاں ہوندیاں نے لیکن ولی بد دعائیں نہیں دیندے ولی دعائیں دیندے نے ولی بد دعا دیندے نہیں تے 2 نمبراں دیاں نال سانو ہوندا کچھ نہیں تسی اللہ تے کتو اسی تے پیران دے فقیران دے نوکران تے جڑے وابی پیران مندے ہی کوئی نہیں تے دب دے گاڑی نہیں ہونا نہیں چاہ 2 بد دعائیں پیر دیندے جی ایڈیاں آئیاں کھڑیاں نے بولے ہو کوئی نہ سمجھے چاہیے کوئی نہ یہ ایڈے نہ کرمالیاں دے موہ چو پھول پہ جڑ دے نے تے وہ 2-4 نہ بابیاں دین سان تے بانی نہیں دین دے ادھے نہیں لگ دیاں ہٹ ہٹ کے سنیاں دعائیں بھی لگ دیاں نہیں تے بد دعائیں بھی لگ دیاں